منگے ماونا نہیں کر دیا سونے آج جوان ہو گیا ہے آج کڑیل جوان ہو گیا ہے آندھا بابا تیریاں تھکاں میرے کل جریاں نہیں جاندیاں قسم خدا دی نوجوانا اے ماں باپ نے تینوں بڑیاں محبتاں دے نال پالیا حضرات بڑے چاواں دے نال پالیا اے باپ نے بڑیاں محبتاں کیتیاں نے سونیاں تیرے واسطے حضرات خون پسینہ ایک کر کے حضرات ماں باپ نے تینوں پالیا حضرات باپ لوگاں دیاں مزدوریاں کردہ قسم خدا دی دن بھی نہیں ویندا رات بھی نہیں ویندا اے بابا ساری دیاڑی لوگاں دیاں مزدوریاں کردہ اور نوجوانوں حضرات سردی ہوئے گرمی ہوئے باپ سردی وچ بھی کم کردہ ہے حضرات جنی مرضی گرمی ہوئے حضرات باپ گرمی نہیں ویندا اپنی اولاد دی محبت دی خاطر دن رات کر دیندا ہے حضرات حضور نبی کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیکھو لکان والا آیا آن کے آندہ سونے ہو مینو جہاد دیاں اجازتاں دیو آقا میں جہاد کرن جانا ہے آقا فرماندے نے بیان والے کیا کر دے اندر تیرے ماں پہ زندہ نے کیا کر دے اندر تیری ماں زندہ وے آندہ ہاں سونے ہو کر دے اندر میری ماں زندہ وے آقا فرماندے نے آن والے جا پھر چلا جا کے اپنی ماں دی خدمت کر اللہ ذوالجلال نے جنت تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتیو حضرات نبی علیہ السلام دے کول ایک اور آن والا آیا آن کے آندہ سونے ہو میں کبیرہ گناہ کر بیٹھا ماں آقا بہت وڈا گناہ کر بیٹھا ماں محبوب میں کبیرہ گناہ کر بیٹھا ماں آقا کوئی انجدہ عمل دسو کو انجدہ وظیفہ دسو میرا کبیرہ گناہ معاف ہو جائے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے بیان والیا کیا کہتے اندر تیری ماں زندہ وے آندھا نہیں سونے ہو میری ماں فوت ہو گئی آقا فرماندے نے کیا تیری خالہ زندہ وے آندھا ہاں سونے ہو کر دے اندر میری خالہ زندہ ہے آقا فرماندے نے جا پھر چلا جا پھر چلا جا تو اپنی خالہ دی خدمت کر اللہ ذوالجلال تیرے اس کبیرہ گناہ نو معاف کر دیں گے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے زمین تے ابو راضی آسمان تے اللہ پاک راضی ہو اور سونے زمین تے ابو ناراض ہے آسمان تے اللہ پاک بھی ناراض ہے اپنے ماں باپ دے نال حسن سلوک کریا کرو اپنے ماں باپ دی خدمت کریا کرو اے نہیں اج بیٹا جوان ہو گئے تے باپ دیاں تھکاں بھی برداشت نہیں اے باپ دا گھر دے اندر رہنا تینوں گوارا نہیں نوجوانا اللہ رب رحمان فرما رہے نے کہ میں رب نے بنی اسرائیل آلیہ کلو پختہ وعدہ لیا پختہ عہد لیا کہ عبادت میں اللہ ذوالجلال دی کیتی جائے حضرات منت منوتی نظر و نیاز ہر قسم دی عبادات دے لائق اللہ رب رحمان دی ذات ہے حضرات تجھے نمبر دے اپنے ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے حضرات اپنے ابو امی دی خدمت کرنی ہے حضرات اللہ ذوالجلال فرمان دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن مجید دا نزول فرمایا اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما
اللہ رب رحمان نے فرمایا حضرات تو جڑا والے دے عباسیہ اللہ رب رحمان فرما رہے نے سونیا اللہ رب رحمان نے اس بات دا فیصلہ کر دیتا ہے کہ عبادت میں اللہ ذوالجلال دی کیتی جائے گی حضرات دجے نمبر تے وبالوالدین احسانا حضرات اپنے ماپے اندے نال حسن سلوک کیتا جائے گا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے زمین تے ابو راضی آسمان تے اللہ پاک راضی ہو سونیا زمین تے ابو ناراض آسمان تے اللہ پاک بھی ناراض ماں باپ نے جنت دو میں سانو پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دو میں سانو پاک نبی فرما گئے او خدمت کیتی جنہ جنتاں او پا گئے ماں باپ نے جنت دو میں سانو پاک نبی فرما گئے اور رب نے وچ قرآن دے دسیا اے پالن ہار مربی تیرے اور رب نے وچ قرآن دے دسیا اے پالن ہار مربی تیرے اے رحمت فضل کریمی بندیا وڈی نعمت کول نے تیرے اے خون تے پسینہ جڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دو میں سانو پاک نبی فرما گئے حضرات امام کائنات جناب محمد